برادران اسلام، خواتین و حضرات، کل عالم اسلام دا دوسرا اسلامی تہوار عید الاضحیٰ آنے والا ہے۔ سال دے بعد عید الاضحیٰ اور قربانی جیسا عمل اور سنت بے ساختہ اس عظیم انسان دی یاد تازہ کرواندی ہے جنہ اپنی زندگی دے بچپن، لڑکپن، جوانی، بڑھاپے، جلوت، خلوت، خوشی، غمی، دیش پردیش دے اندر قیامت تک آنے والے لوگوں نے ایک ہی پیغام دیتا ہے کہ ساڈا جینا بھی اللہ واسطے، ساڈا مرنا بھی اللہ واسطے ہے۔ غور فرمانا، میں انشاءاللہ الرحمن اج 9 ذی الحجہ دے اس عظیم و شان خطبہ جمعہ دے اندر اسے عظیم المرتبت انسان دی زندگی دے کچھ حالات تسا احباب دے گوش گودار کرنے والا ہو۔ ایک کون ہے جدی یاد دے اندر سال دے بعد قربانی دی سنت دا اہتمام ہوندا ہے؟ ایک کون ہے کہ دنیا جہان دے مسلمان ہر سیکنڈ دے اندر جتھے اپنے آقا تے درود پڑھدے نے اسے عظیم انسان تے بھی رحمتاں تے برکتاں دی دعا کردے نے۔ اس کائنات دے سب تو پہلے انسان سیدنا حضرت آدم علیہ السلام ہیں۔ جناب آدم علیہ السلام دے بیٹے سیدنا شیس پیغمبر علیہ السلام گزرے نے۔ حضرت شیس پیغمبر دے بیٹے انوش دے بیٹے کینن دے بیٹے مہلابیل دے بیٹے یرد دے بیٹے حضرت سیدنا ادریس علیہ السلام گزرے نے۔ جناب ادریس علیہ السلام دے بیٹے متوشلخ، انہاں دے بیٹے لامک دے بیٹے اللہ دے نبی سیدنا نوح علیہ السلام ہوئے نے۔ جناب نوح علیہ السلام دے 4 بیٹے سن، حام، سام، یافس اور کنعان۔ حضرت نوح علیہ السلام دے بیٹے سام دے کر ارفخشد نام دا ایک بیٹا پیدا ہویا۔ ارفخش دے بیٹے شالے دے بیٹے آبر دے بیٹے فالے دے بیٹے رغو دے بیٹے ساروغ دے بیٹے نہور دے بیٹے تارخ جنوں آزر کیا جاندا ہے، اور آزر دے بیٹے سیدنا ابراہیم علیہ السلام ہوئے نے۔ اللہ کروڑا رحمتہ فرما دن۔ کون ابراہیم علیہ السلام؟ اے قرآن میں پڑھ رہا سا، قرآن پاک دے 23 پاریاں دی 25 سورتاں دی 250 آیات دے اندر 69 مرتبہ نام لے کے حضرت ابراہیم علیہ السلام دا ذکر فرمایا ہے، بلکہ 13ویں پارے دی ایک سورت دا نام ہی سورت ابراہیم رکھ دیتا ہے، علیہ السلام۔ کون ابراہیم علیہ السلام؟ میں مسند احمد دے وچ ایک روایت ہونے پڑھ کے آ رہے ہیں، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد، سارے کہو صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے مصطفیٰ کریم نو اللہ تعالی نے معراج دا سفر کروایا۔ معراج تو واپس آئے نا
تے آمینہ دلال علیہ السلام اپنے صحابہ نو معراج دے حالات سنا رہنے. اے میرے صحابہ میں جدوں معراج دے سفر تے گیا اللہ نے میری ملاقات جناب موسیٰ علیہ السلام دے نال کروائی. میں معراج دے سفر دے اندر حضرت عیسیٰ بن مریم علیہ السلام نو ملیا. میں معراج دے سفر دے اندر حضرت ابراہیم علیہ السلام نو ملیا. صحابہ بڑی توجہ دے نال میرے مصطفیٰ علیہ السلام دیاں باتاں سماعت فرما رہے نے. عرض کر دینے اللہ دے نبی جی اساں تے اللہ دے نبیاں دی زیارت نہیں کیتی تسی اللہ دے نبیاں نو مل کے آئے سانوں بھی انہاں دی پہچان تے تصویر دکھا دیو. حدیث پاک دے وچ لکھے ہیں میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے اے میرے صحابہ اللہ نے میری ملاقات نبی موسیٰ کلیم علیہ السلام دے نال کروائی. موسیٰ دا رنگ گندمی تے جسم پارا جیا فربا جیا. رب نے میری ملاقات مریم دے بیٹے عیسیٰ دے نال کروا دیتی. چوڑے سینے والے عیسیٰ تے سرخ رنگت والے گھنگریالے والا والے میرے پیغمبر علیہ السلام دے صحابہ بڑی توجہ تے انہمات دے نال اے باتاں سن رہنے تے عرض کر دینے اللہ دے نبی جی جناب ابراہیم نو تے مل کے آئے حضرت خلیل دا بھی تے تعارف کروا دیو. مسند احمد دی روایت میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آقا فرماندے نے میرے صحابہ عیسیٰ انج دے موسیٰ انج دے یوسف انج دے تے جے ابراہیم نو ویکھنا جے تے اپنے ساتھی محمد نو ویکھ لو صلی اللہ علیہ وآلہ وسلم. جے ابراہیم علیہ السلام نو ویکھنا جے حضرت ابراہیم ہو بہو نے محمد علیہ السلام دی شکل و صورت والے. فرق انہیں کہ میری داڑھی کالی ہے تے بابا جی ابراہیم دی داڑھی سفید ہے. اللہ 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 میرے بھائی میرے برادر میں آج دے جمعہ دے اندر اللہ دی توفیق اور اپنے بزرگ والدین دیاں دعاواں دے توفیل اسے عظیم المرتبت انسان دا تعارف کروانا چاہنا. اللہ فرمان دینے والا قد آتینا ابراہیم رشدہ من قبل وَكُنَّا بِهِ عَالِمِينَ. اساں اپنے خلیل علیہ السلام رشد و ہدایت دے نال سرفراز فرما دیتا. اسی جاننے کہ کیڑا دل ساڈی رحمت دا حقدار ہے. اسی جاننے کہ رشد و ہدایت دا مالک کون بن سکدا ہے. اللہ اللہ حق اللہ. سیدنا ابراہیم علیہ السلام دنیا دے اندر تشریف لے آئے. میرے پیغمبر علیہ السلام فرماندے نے حضرت ابراہیم علیہ السلام جڑے گھر دے وچ پیدا ہوئے نے او گھر بھی بتاں دی پوجا کرنے والا. جڑے علاقے دے وچ آئے نے او علاقہ بھی بتاں دی پوجا کرنے والا. تے جڑے ملک دے اندر حضرت خلیل پیدا ہوئے نے اوتھوں دا حکمران نمرود بھی اللہ دی توحید دے مقابلے دے وچ شرک کرنے والا. تے میرے پیغمبر حضرت ابراہیم علیہ السلام انج کر کے جدو حال احوال ویندے نے کوئی ستارے نو پوچھ رہا ہے, کوئی چند دی پوجا کر رہا ہے, کوئی سورج نو پوج رہا ہے. حضرت ابراہیم ایک دعا کر دینے
ہے اگر اللہ مینوں ہدایت عطا نہ فرمائی کتے میں بھی انہاں گمراہاں دے وچ نہ ہو جاواں گھر دے ماحول نو جدوں ویکھیا تے اللہ دے خلیل علیہ السلام فرماندے نے یا ابتی لما تعبد کون ابراہیم علیہ السلام پارا 16 تے سورت دا نام سورہ مریم ہے اللہ تعالی فرماندے نے وذکر فی الکتاب ابراہیم انہ کان صدیقا نبیا اذ قال لأبیہ یا ابتی لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا یا ابتی انی قد جاءنی من العلم ما لم یأتک فاتبعنی اہدک صراطا سویا یا ابت لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا یا ابت انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا قال راغب انت عن آلہتی یا ابراہیم لئن لم تنتہ لأرجمنک واہجرنی ملیا قال سلام علیک مرکز عثمان والے او قرآن دی بہار ہے قال سلام علیک قال سلام علیک سأستغفر لك ربی انہ کان بی حفیا ترجمہ سن لو کیڑا عظیم انسان ہے اللہ تعالیٰ فرماندے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم کتاب دے اندر میرے خلیل دا بھی تذکرہ سنا دیو اور اتنا تذکرہ میں پہلے دسے ہے قرآن پاک دے 23 پاریاں دی 25 سورتاں دی 250 آیتاں دے وچ ابراہیم ابراہیم ہو رہا ہے سبحان اللہ سبحان اللہ انہو کانا صدیق النبی کون ابراہیم علیہ السلام اج دا جمعہ کون ابراہیم علیہ السلام جنہ دی یاد دے وچ کل قربانیاں انشاءاللہ کرنے والے فرمایا اذ قال لأبیہ اللہ دے خلیل علیہ السلام اپنے بابا دے سامنے بیٹھے انداز تکلم کیسا یا آباتی لما تعبد باپ مشرک نبی ابراہیم دی سنت قربانیاں کرن والو اگر تیری وجہ تو تیرے ماں پہ دکھی نے منو ایس کتاب دے اتارن والے دی قسمیں اللہ نو تیریاں قربانیاں دی ضرورت کوئی نہیں اے تیرا باپ جوانا تہجد گزار تیرا باپ شب زندہ دار تیرا باپ اللہ دیاں عبادتاں کرن والا تو باپ نو بھی گالیاں دینا بڈی ماں دے نال بھی بدتمیزیاں کرنا یہ تے حضرت نے درس کی دیتا ہے یا آبادی اے میرے ابا جان لما تعبد کتنا پیارا انداز ہے یا آبادی اے میرے والد محترم اج دے جوان دا حال کی ہے کسے اہل دل نے لکھے ہے وہ لفظ ڈھونڈ رہا تھا بڑی دیر سے بوڑھے باپ کو
جواب بیٹے سے بات کرنی تھی اور میں تو سال ہر سال تو کہندا آ رہا اگر تیرے غصے دی وجہ تو اگر تیرے بہیم دی وجہ تو اگر تیری تلخی دی وجہ تو تیرے ماپے تینوں نصیحت نہیں کر دے پھر سمجھ تیری بد نصیبی دے دن شروع ہو گئے نہیں اور جدی یاد دے وچ قربانیاں کرنا آندے نے یا آباتی یا آباتی اے میرے پیارے ابا جان لما تعبد انہاں دی عبادت کیوں کر دے ہو ما لا یسمع ولا یبصر جڑے ویندے بھی نہیں تے جڑے سندے بھی نہیں ولا یغنی عنک شیئا تے تینوں کوئی مشکل آ جائے اچھی بولو حل کر سکدے بابا جی آندے نے جو حاجت مند خود ہووے جتھے قربانیاں کرن والے اللہ نبی ابراہیم دا عقیدہ بھی نصیب فرما دے جو حاجت مند خود ہووے انہی حاجت روا ہندا جنوں خود مشکل آون انہی مشکل کشا ہندا شریعت مصطفیٰ دے وچ بشر مسجود نہیں ہندا یا ابدی اے میرے ابا جان لما تعبد انہاں نوں کیوں پوج دے او مالا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا یا ابتی انی قد جاءنی من العلم ما لم یأتک فاتبعنی اہدک صراطا سویا اے میرے ابا جان میرے کل او علم آیا ہے انی قد جانی من العلم تبعیض دے واسطے گرامر دے اعتبار دے نال اے نہیں آکھیا ابو میں ہر کم دے وچ تیرے تو سیانا ہو گیا ابو میرے کل باز علم او آیا نبوت والا معلوم یاتی کا جڑا تواڈے کل نہیں آیا فتبعنی دے وچ شک کوئی نہیں تسی باپ جے تے میں بیٹا پر کدے کدے شاگرد استاداں تو بھی اگے لنگ جاندے نے کدے کدے بچے ماپیاں تو بھی زہد تقوی چکے لنگ جاندے نے فتبعنی ابو میرے آنکھیں لگ جا اہدی کا صراطا سویا ابو میں رب دے کولوں تیرے واسطے صراط مستقیم لے دیاں گا ابو بیٹی کتے شیطان دی پوجا نہ کری شیطان تے رحمان دا دشمن ہے ابو مینوں ڈر لگدا ہے کتے اللہ دی طرفوں تانوں عذاب دی پکڑ نہ ہو جائے فتکون للشیطان ولیا تے تسی شیطان دے حامیاں دے وچ نہ لکھے جاؤ ابو مینوں ڈر لگدا ہے کتے تسی اللہ دے نافرماناں دے وچ نہ لکھے جاؤ اے بیٹے دا انداز محبت تے پیار تے احترام والا ہن بولیا باپ کالا اراغب انت عن آلہتی یا ابراہیم ابراہیم میرے معبوداں تو اعراض کی تئی لئن لم تنتہی اگر باز نہ آیا لا ارجمنکا میں تینوں پتھر مار مار کے رجم کر دیاں گا وَحْجُرْنِي مَلِيًّا میں اپنی جائیداد تو بے دخل کر دیاں گا میں اپنے گھروں نکال دیاں گا میں رشتے تے ناتے توڑ دیاں گا اللہ دے خلیل لوگوں اے وقت بڑا اوکا وقت ہوندا اللہ دی توحید دی خاطر اپنے پہنا پائی تے اپنے ماں پہ قربان کر بڑا اوکھا وقت ہوندا جے اللہ تعالی دی توحید دے واسطے اپنا گھر چھڈنا بڑا اوکھا ہوندا جے
اللہ تعالی دی توحید دے واسطے ماپیاں نو خیر بات کہہ دینا، اللہ دی توحید دی خاطر پہنا پائیاں تو دور چلے جانا، شہر پردیس چھڑ دینا، دیسوں پردیس ہو جانا۔ حضرت ابراہیم اکے جواب دین دینے، قال سلام علیک، قال سلام علیک، قال سلام علیک، ساستغفر لک ربی انہ کان بی حفیا۔ ابو میں دیس چھڑ دیاں گا، ماپے تے پہنا پائی چھڑ دیاں گا، اللہ دی توحید نہیں چھڑ سکتا۔ اے جے امتحان جڑے اللہ جلیل نے اپنے خلیل دے فرمائے ہیں، وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ، رب نے آزمایا، خلیل پورے اتر دے گئے۔ دعا کرو اللہ دین دے وچ سانو بھی ایسی استقامت نصیب فرما دے۔ اتھوں بے دخل ہوئے، وقت دا حکمران نمرود ہے، نمرود دے دربار دے وچ چلے گئے۔ افضل جہاد کیا ہے؟ جابر حکمران دے سامنے اللہ دی توحید دا اعلان کرنا۔ یہ جس عظیم المرتبت انسان دا جو تعارف کروا رہے ہیں، اے میرے مصطفیٰ دی اس حدیث دا بھی مصداق جے صلی اللہ وقت دے حکمران دے پارلیمنٹ دے وچ چلے گئے، گفتگو ہو رہی ہے۔ اللہ تعالیٰ فرماندے نے، الم ترى الى الذي حاج ابراہیم ربہ، الم ترى الى الذي حاج ابراہیم فی ربہ اذ قال ابراہیم ربی الذی یحیی و یمیت قال انا احیی و امیت قال ابراہیم فإن اللہ یأتی بالشمس من المشرق فأت بها من المغرب فبہت الذی کفر واللہ لا یہدی القوم الظالمین۔ وقت دے حکمران دے سامنے چلے گئے تے نمرود آندا انا ربکم الاعلی، میں رب ہاں، میں تھوڑا رب ہاں۔ یہ وقت دا حکمران کہہ رہا ہے۔ دعا کریا کرو اللہ کسے نو اختیار دین تے تابع داری دی توفیق بھی نصیب فرما دے، وگرنہ اکڑ تکبر گھمنڈ تے غرور انسان نو تباہ تے برباد کر دیندا ہے۔ جا کے دیکھے آ، حالات بڑے عجیب نے۔ سنیا سی بادشاہ سلامت ربکم الاعلی دا درس دین والا لوگوں اپنی صرف رعیت نہیں اپنی مخلوق سمجھن والا، نعوذ باللہ من ذالک۔ حضرت نے سوچیا پتہ نہیں کیڑا پھنے خاں ہوئے گا، جا کے ویکھیا تے ایک کالے شاہ رنگ دا بندہ تخت تے بیٹھا ہے۔ اے کون ہے جی؟ اے نمرود صاحب نے۔ اللہ اللہ اللہ، حضرت ابراہیم دے نال جھگڑا کردا ہے۔ جناب ابراہیم علیہ السلام فرماندے نے ربی الذی یحیی و یمیت، میرے اللہ زندہ کرن تے بھی قادر اللہ تے بولو مارن تے بھی۔ نمرود اگو جواب دیندا ہے، شعور نہیں نا توحید والا،
سینس لیس انسان ہے. آندا نہ اوہی و امیت، ایک ہی تعارف ہویا تیرے پروردگار دا، میں بھی زندہ کرنا میں بھی مارنا. بازار چ بے قصور جاندہ ایک بندہ پھڑ کے پھائی لا دیتا تے ایک سزائے موت دے قیدی نو چھڈ دیتا. کہنے لگا ویکھی انہوں موت لکھی سی میں زندگی دے چھڑی، اے راہ جاندہ زندہ بندہ پھڑیا میں موت دے دیتی ہے. حضرت سمجھ گیا ہے کہ لاتوں کے بوت باتوں سے نہیں مانتے، ایک کہ وہ سیدھیاں انگلاں نال نہیں نکلنا. حضرت ابراہیم فرماندے نے ان اللہ یاتی بشمس من المشرق، میرے اللہ تعالیٰ او نے جڑے روز سورج نو مشرق دی طرفوں لے کے آوندے نے، آ اختیاراں دا ڈنڈورا پٹن والے فاتی بہا من المغربی، ایک دن سورج مغرب دی طرفوں چاڑ کے دکھا، فبہت الذی کفر، کافر حیران رہ گیا، پریشان تے مبہوت ہو گیا. ساڈے بابا جی آندے نے ابراہیم دے دربار دے وچ نے آندے نے جے تے سمجھ نہیں میں دساں، او ہے مولا میرا جس نے اپنے فضلوں کی تان اور تیرا شان اچیرا، جو بود کرے نابودوں خلقت تے بودوں رحم پرندہ، تیرے جیانوں پیدا کر کے وہ شاہی عزت دیندہ. دیکھ تعجب آوے مینوں نکتہ حکمت والا، اے نوکر چاکر تیرے حسنوں سونے تے رب دا بوتھا کان لا، جے تو رب ہندوں تے اپنی وہ سونی شکل بناندو، جلوہ نوری حسن حضوری چہرے اتے سجاندو، ایویں بابل کوڑے میرے وہ کوڑا شور مچایا، سچا رب خلیل اللہ دا، سچا رب خلیل اللہ دا اے جس جہان بنایا. اے امتحان ہیں اس عظیم شخصیت دے جنہ دی یاد دے وچ کل تسی قربانیاں کرن والے ہو. اگے چلیے، باپ وقت دا حکمران ہن اللہ تعالی دے خلیل اپنی قوم نو خطاب فرماندے نے، الفاظ بڑے خوبصورت نے. قرآن پاک دیاں آیات کیا ہیں انج سمجھو کہ موتیاں دیاں لڑیاں پروئیاں ہوئیاں نے. 19واں پارہ سورۃ الشعراء اللہ تعالیٰ فرماندے نے وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ إِبْرَاهِيمَ اِذْ قَالَ لِأَبِيهِ وَقَوْمِهِ مَا تَعْبُدُونَ قَالُوا نَعْبُدُ أَصْنَامًا فَنَظَلُّ لَهَا عَاكِفِينَ. حضرت اپنی قوم نو مخاطب نے تے باپ پھر آ گیا سامنے. ہن اللہ تعالیٰ دے خلیل سوال کر دینے، اے میرے ابا جان، اے میری قوم، ما تعبدون، کنہ دی عبادت کر دے ہو؟ قالوا نعبد اصناما، اندے نے صنم دی عبادت کرنے ہاں. تے جدوں پلے کچھ نہیں پہندا پھر آندا صنم بے وفا. عربی دے وچ صنم معبود نو کیا جاندا ہے. کہن لگے نعبد اصناما،
اسی اپنے اپنے سنم دی پوجا عبادت کرنے فنزل لہا عاکفین عبادت ہی نہیں کر دے مجور بن کے اینا خانقاواں تے اینا ڈیریاں تے بھی بیٹھنے اللہ دے خلیل ایک سوال کر دینے اور بڑی بڑی قربانیاں کرنے والے بھی مصلحت دا شکار ہو جاندے نے چلو دین دا حکم ہوئے گا پر کی کریے کڑما چاری بھی تو رکھنی ہے حدیث ہوئے گی پر کی کریے دنیا داری بھی دین رکھنا سوکھا دنیا رکھنی اوکھی ہے یہ اوکھی ہے نہیں تو آپ اوکھی بنا لئیے ٹھیک ہے حدیث اور تینوں کیا پتا میرے مصطفیٰ دی حدیث دا احترام کیے تو ایک کڑما چاری آنا ہے میں ساری کائنات دیاں رشتے داریاں سونے محمد دی جتی دی مٹی تو کول کماوا میرے مصطفیٰ دی حدیث دا مقابلہ نہیں کائنات کر سکتی تینوں کیا پتا امام مالک رحمت اللہ بولو مسجد نبوی شریف دے وچ حدیث پاک پڑھاندے سن جتھے اج امام صاحب نماز پڑھاندے نے نا ایتھے امام مالک بیٹھ کے یعنی او جڑا محراب ہے اور مصلی ہے جدوں مقتدیاں دی طرف رخ کر کے امام صاحب بیٹھن تے سجے پاسے میرے سونے نبی دا سونا روضہ پاک ہوندا ہے اللہ بار بار حاضری نصیب فرما مستنصر حسین تارڑ نے اپنے سفر نامے چ لکھے ہے خدا دی قسمیں دل بڑا ٹھردا ہے جدوں مسجد نبوی شریف دے سین دے وچ ساڈیاں پینڈو مائیاں روک کے آندیاں نے وے پتر سونے نبی دا روزہ کتھے وے ادھر روزہ پاک امام مالک حدیث پاک پڑھاندے تے اشارہ فرماندے اے صاحب قبر حضرت محمد علیہ السلام نے انج فرمایا ہے حدیث پاک پڑھایا کر دے ایک دن شاگرد حدیث پاک دا درس پڑھ رہے ہیں امام مالک رحمہ اللہ دا رنگ اچانک متغیر ہو جاندا ہے بدل جاندا ہے نیلا کالا ہوندا ہے تکلیف دے آثار چہرے تے ہوندے نے لیکن امام صاحب ہائے دی آواز نہیں کڈ دے 16 یا 17 مرتبہ امام مالک دا رنگ بدلے ہے تے امام مالک نے حدیث پاک دا درس پڑھانا نہیں چھوڑیا حدیث پاک جدوں مکمل ہوئی شاگرد کہنے لگے استاد جی طبیعت ٹھیک سی تے انج کر کے تے کپڑا ہٹا کے ویکھیا کہنے لگے ایک بچھو ڈنگ ماردا سی پیا تے میں سوچیا کہ میں اپنی تکلیف نو ویکھن لگ پا مصطفیٰ دی حدیث دی توہین نہ ہو جائے 16-17 ڈنگ امام مالک نے اپنے بدن تے کھادے پر حدیث پاک نہیں چھڈی اور قربانیاں کرنے والوں قربانیاں بھی کردے جاندے ہو یہ بھی آندے ہو کہ رشتہ داری رکھنی بڑی اوکھی ہے قرما چاری نو ویکھنا پیندا ہے دنیا داری نو ویکھنا پیندا ہے اور جدی یاد دے وچ قربانیاں کرنا اللہ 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 ہم ماتا بدن اے نہیں ویکھیا میرے چاچے بابے ناراض ہو جنگے اے نہیں ویکھیا قوم والے ناراض ہو جنگے کہنے لگے کنہ دی عبادت اے اینا دی عبادت کرنے اللہ دے خلیل فرماندے نے کالا حل یسمعونکم اذ تدعون جدوں آواز مار دیو سن دے نے او ینفعونکم او یضرون نفع دین دے نقصان دین دے کہن لگے گلاں تیریاں ٹھیک نے دلیلاں ٹھیک نے پر کی کریے ساڈے پیو دادے کر دے آئے ساڈے اور قربانیاں کرنے والے ہو چھڈ دیو کہ ساڈے پیو دادے نے انج کیتا ہے یہ ویکھیا کرو اللہ پاک نے کیویں فرمایا سونے مصطفیٰ نے کیویں فرمایا اے ساڈے وڈے کر دے آئے حضرت خلیل فرماندے نے اور تسی
تے تواڈے وڈے فَإِنَّهُمْ عَدُوٌّ لِّي إِلَّا رَبَّ العالمین، اور تسی بھی میرے دشمن ہو، تواڈے وڈے وڈیرے بھی میرے دشمن نے، اے تواڈیاں عادات، تواڈے طور اتوار تے رسم رواج بھی میرے دشمن نے، میرا پروردگار ہی میرا دوست، میرا وکیل کار صاحب کون؟ الذی خلقنی فَهُوَ يَهْدِينِ، جڑے اللہ تعالیٰ نے منوں پیدا فرمایا تے ہدایت دیتی، وَالَّذِي هُوَ يُطْعِمُنِي وَيَسْقِينِ، جڑے اللہ تعالیٰ نے منوں کھلاندے بھی نے تے پلاندے بھی نے، وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ، میں دعا کر لگا نبی جی دے منبر تے جمعہ دار روز ہے، اللہ تعالیٰ دے کولو عرفہ دے دن دعائیں، اللہ جن میں بیمار آئے ساڈے بیماراں نو شفا نصیب فرما دے، وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ، جدوں میں بیمار ہونا مینوں شفا بھی اللہ دین والے، وَالَّذِي يُمِيتُنِي ثُمَّ يُحْيِينِ، زندگی موت دے اُتے قادر کون ہے؟ جدوں اللہ تعالیٰ دی طرفوں نظام قدرت دے تحت پیغام اجل آ جائے، پھر پاویں 7.5 لاکھ فالوور ہون موت تو بچا سکدے؟ ایسا ہفتے ویکھیا جے نا ایک سانحہ اسلام آباد دا 7.5 لاکھ فالوور نے تے جنازے دے وچ 750 بندہ بھی نہیں، اس واسطے چھڈ دیو دنیا تے دنیا داراں نو، اپنا تعلق حضرت خلیل دے مطابق اللہ دے نال جوڑ لا، کون میرے اللہ؟ الذی یمیتنی ثم یحیین، زندہ کرن والے بھی اللہ تے بولو مارن والے بھی۔ میں اپنے اللہ دے کولوں اے تمنا رکھنا اللہ قیامت نو مینوں معاف فرما دیں گے، اچھی آمین کہہ دیو۔ اے حضرت خلیل دیاں دعاواں تانوں سنا رہے ہیں، میں اپنے اللہ دے کولوں تمنا رکھنا کہ اللہ قیامت نو مینوں معاف فرما دیں گے۔ ایک دعا کر دینے، اج دعاواں دا دن جے، کل عرفات والا دن بھی حاجیاں نے گزارے ہے، دعا کرو اللہ اندے سال ساریاں نو حج بیت اللہ دی سعادت نصیب فرما دے۔ ساڈی رویت دے مطابق اج ساڈے کول عرفہ دا دن 9 ذی الحجہ ہے، میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑی دعا بھی منگو اللہ کدے رد نہیں جے کر دے۔ اے دعاواں دا دن جے، اور روزہ دارو اللہ تے اللہ دے نبی دے پیارے ہو، ساڈے سلف صالحین ایک بات توجہ دے نال نوٹ کرے آجے، سارا سال کچھ دعاواں بچا کے رکھ دے سن اس دن واسطے، جڑا اج دن جے، اج تے سونے تے سہاگا ہے بھی 9 ذی الحجہ ہے بھی جمعے دا دن ہے، تے انشاءاللہ سارے روزے نہ لائے ہیں، اللہ دی توفیق نال اللہ قبول فرما لین۔ ساڈے بزرگ ساڈے اسلاف سارا سال دعاواں سنبھال کے رکھ دے، اسی عرفہ والے دن دعا منگنی ہے۔ اور میں پڑھے ہیں اللہ دے ولیاں دے بارے، انہاں کہا خدا دی عزت دی قسم کوئی دعا ایسی ہے ہی نہیں جڑی اس دن منگی ہوئے تے اللہ نے پوری نہ کیتی ہوئے۔ دعا کرو اللہ ساڈے سارے دیاں دل دیاں نیک مراداں پوریاں، اللہ ساڈے فوت شدگان دی مغفرت، اللہ ساڈے بیماراں نو شفا دے، اللہ جڑے مالی مشکلاں دا شکار ہے رزق حلال دی فراوانی نال، اللہ جڑے کاروباری پریشانیاں دا شکار اللہ پریشانیاں دور، اللہ جڑے بے اولاد نیک اولاد عطا کر دے، اللہ جڑے صاحب اولاد نے ساڈے بچیاں نو نیک تے فرما بردار کر۔ دعاواں دا دن جے شام تک کتے ضائع نہ کرے اج دے دن نو۔ دعا کر رہے ہیں حضرت خلیل بھی، ربی حبلی حکما والحقنی بالصالحین، اللہ میرا انجام اچھا کرے آج۔ اے بڑی جامع دعا جے، اللہ
میرا انجام اچھا کریا جے وجلی لسان صدقن فی الاخرین جڑے میرے تو بعد آن اللہ مینوں چنگے لفظاں چ یاد کر. کتنی جامع دعا ہے. اللہ جڑے ساڈے تو بعد آن ایسا نہ ہوئے لوگ کہن شکر ہے مگروں لتھا. دعا کریا کرو زندگی ایسی ہوئے دنیا اتے رکھ فقیرہ ایسا بین کلون او کول آویں تے حسن لوکی ٹر جاویں تے رون. ایک وقت آنے میں بھی فوت ہو جانا ہے تساں بھی فوت ہو جانا. دعا کریا کرو جڑے ساڈے تو بعد ہونے والے نے ساڈا ذکر چنگے لفظاں دے وچ یاد کر دے رہے. خلیل دیاں دعاواں حرف بہ حرف پوریاں ہو رہی ہیں. آ ویکھو سال دے بعد عید ہوندی ہے ادو تے ابراہیم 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 ہوندا ہی ہے. درود پاک ایسی عبادت ہے جڑی 24 گھنٹیاں چ کدے بھی بند نہیں ہوندی. تے جڑا درود پاک پڑھدا کی آندا ہے کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہ میرے بعد دے وچ آن والیاں دے وچ میرا ذکر جاری فرما دے. وجعلنی من ورثۃ جنت النعیم. اللہ مینوں جنتاں دا وارث بنا دیا جے جڑی نعمت والی جنت ہے. رب دے خلیل دعاواں کر رہے ہیں اللہ میرے ابو نو بخش دیا جے قیامت والے دن. دعا ہی ہے نا ماپیاں دے حق دے وچ اللہ میرے ابو نو بخش دیا جے. آئیے پھر واپس اج دعاواں دا دن جے اج 9 ذی الحجہ جے یوم عرفہ جے جیڑی دعا منگیے پوری ہوندی ہے. میں درد دل نال دعا کرنا اللہ ساڈیاں چوں جنہ دے پیارے ابو دنیا تو ٹر گئے نے جنہ دیاں ماواں جدا ہو گئی نے اللہ ساڈے ماپیاں دیاں قبراں نور نال منور فرما دینا. اچھی آمین کہہ دے. اللہ قیامت والے دن میرے ابو نو بھی معاف فرما دیا جے. ولا تخزینی یوم یبعثون. اللہ اپنے خلیل نو قیامت نو رسوا نہ کرے آجے. یوم لا ینفع مال ولا بنون. جس دن مال بھی کم نہیں ہونا تے پتر تیاں بھی کم نہیں ہونے. الا من اتى اللہ بقلب سلیم. قیامت نو کم آئے گا تے اے بولو اے دل کم آئے گا. اللہ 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 انہوں سوارن دی توفیق عطا فرما. الا من اتى اللہ بقلب حضرت خلیل فرما رہے ہیں جنہ دی یاد دے وچ قربانیاں کر دے او فرما رہے ہیں قیامت نو کوئی چیز کم نہیں جونی قربانیاں کرنے والوں. الا من اتى اللہ بقلب سلیم. دل موتی ہو جائے دل فرما بردار ہو جائے. اللہ اللہ گھر دی صفائی کرنے نا عید شید بیبیاں بھناں بھی کردیاں نے گھراں دیاں صفائیاں. گھر دی صفائی کرن لگیاں دیر نہیں کر دے. دل دی صفائی کرن واسطے اتنی دیر کیوں؟ یہ ایڈا سوکھا کم نہیں جے مدتاں لگ جاندیاں جے دل صاف ہوندے ہاں. بڑا وقت لگتا جے. ایک بزرگ گزرے نے خواجہ مجذوب رحمہ اللہ انہوں دا ایک شعر ہے اب تو آ جا ہر تمنا دل سے رخصت ہو گئی. اب تو آ جا اب خلوت ہو گئی. دل دے وچوں دنیا دا رش مک گیا. تمنا تے لالچ تے تمے تے بغض تے کینہ مک گیا. جدوں دل اینا صاف ہو جائے تے پھر اللہ والا تڑپ کے کہندا اللہ ہن تے میرے دل تے اپنی نگاہ کرم فرما دینا. الا من اتى اللہ بقلب سلیم. قربانیاں کرنے والوں دل دی صفائی دا اہتمام ضروری. شاہ ولی اللہ محدث دہلوی رحمہ اللہ دہلی دی جامعہ مسجد دے وچ جمعہ پڑھا رہے سن. مغل بادشاہ سامنے بیٹھے جمعہ پڑھ رہے سن. شاہ صاحب کہنے لگے
او مغل بادشاہ تھوڑے خزانیاں دیاں بڑیاں تماں نے، تھوڑے کول بڑا مال اسباب ہیرے جواہرات زیورات نے، لیکن یاد رکھو اور تھوڑی دنیا دے مال انہاں ساریاں دولتاں تے انہاں سارے خزانیاں دے نالوں شاہ ولی اللہ دا دل قیمتی جے، اے دا مل کوئی دے ہی نہیں سکدا۔ کیوں؟ انہاں دل دی صفائی کر کے تے دل دے وچ اللہ نو بسا لیا ہے۔ حضرت خلیل بھی فرما رہے نے الا من اتى الله بقلب سلیم، دل صاف ہوئے گا تے مرکز عثمان والے قربانیاں قبول ہون گیاں، تابے داری ہوئے گی، نمازی ہوواں گے تے قربانیاں قبول ہون گیاں، اللہ تے اللہ دے رسول علیہ السلام دے نال محبت ہوئے گی تے قربانیاں قبول ہون گیاں۔ اور اے خلیل جڑے قلب سلیم دا تعارف کروا رہے نے، میں تے ایک کتاب دے وچ پڑھے ہے، ایک دن میرے پیارے نبی حضرت خلیل علیہ السلام بکریاں چراندے جا رہے نے تے کولوں دی ایک بندہ گزریا، اپنی موج دے وچ پڑھدا جا رہے ہے سبحان ذل ملک والملکوت، سبحان ذل ملک والملکوت، سبحان ذل عزت والعظمت والہیبت والقدرت والکبریاء والجبروت۔ حضرت خلیل دے کنا دے وچ جدو اللہ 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 دی آواز پئی، کہن لگے اوے جاندیا رائیا مینوں ایک واری میرے اللہ دا نام تے سنا دے۔ کہن لگا میں اپنی مرضی دے نال سنایا ہے، ہن میں مفت نہیں سنانا۔ کہن لگے جیڑیاں بکریاں نے ادیاں بکریاں تو للہ مینوں اللہ دا نام سنا دے، کتنی تسکین وابستہ ہے تیرے نام کے ساتھ، نیند کانٹوں پہ بھی آ جاتی ہے آرام کے ساتھ۔ ادیاں بکریاں اس بندے نو دے دتیاں تے او بندہ اللہ والا پھر پڑھدا ہے سبحان ذل ملک والملکوت، سبحان ذل عزت والعظمت والہیبت والقدرت والکبریاء والجبروت۔ حضرت دیاں آنکھاں دے وچوں آنسو جاری ہوندے نے، کیوں؟ انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم وعلی ربهم یتوکلون۔ ڈل دیاں اکھاں تے روندیاں نینا دے نال آندے نے اللہ والیا ایک واری پھر مینوں میرے اللہ دی حمد سنا دے۔ کہنے لگا ہن کی دیو گے؟ کہنے لگے باقی ادیاں بکریاں بھی دے دیاں گا۔ سال دے بعد لکھ سوا لکھ دی قربانی کرنی سوکھی ہے، خلیل دی طرح تعلق مع اللہ قائم کرنا بڑا اوکھا ہے۔ باقی ادھی بکریاں بھی دے دتیاں، اور بندہ پھر پڑھ دے سبحان ذل ملک والملکوت، سبحان ذل عزت والعظمت والہیبت والقدرت والکبریاء والجبروت۔ حضرت دیاں اکھاں ڈل دیاں جا رہیاں نے، آندے نے اللہ والیا ایک واری پھر مینوں میرے اللہ دا نام سنا دے۔ اور کہندا ابراہیم ہن تے تیرے کول باقی چیز ہی کوئی نہیں بچی، ساریاں بکریاں اللہ دے نام تے قربان کر دیتیاں نہیں، ہن تے تیرے کول کچھ بچیا ہی نہیں۔ تے رب دے خلیل انج ہاتھ بن کے کہندے نے
انہاں بکریاں دے واسطے تینوں چھیڑو دی ضرورت ہوئے گی، انہاں بکریاں دے واسطے تینوں رکھوالے دی ضرورت ہوئے گی، انہاں بکریاں دے واسطے تینوں کسے چارے دی ضرورت ہوئے گی، انہاں بکریاں دے واسطے تینوں کسے نوکر دی ضرورت ہوئے گی۔ مینوں ایک باری میرے اللہ دا نام سنا دے تے مینوں اپنا نوکر رکھ لے، ایک باری مینوں اللہ دے پیغام سنا دے تے مینوں اپنا نوکر رکھ لے۔ اے بندہ اصل دے وچ اللہ تعالی دا فرشتہ سی، کہن لگا ابراہیم تینوں مبارک ہوئے، رب نے تینوں امتحان دے وچ کامیاب فرما دیتا ہے۔ میرے اللہ نے اج مینوں بھجوایا سی، ویکھو ساڈے خلیل ساڈے نام دا کی مل پاندے نے، ساڈے نام تو کتنا احترام کردے نے، بکریاں بھی دے دتیاں تے رب دا فرشتہ پھر سنا رہا ہے سبحان ذل ملک والملکوت، سبحان ذل عزت والعظمت والہیبت والقدرت والکبریاء والجبروت۔ حضرت ابراہیم نے جنہ دے بارے قرآن کہہ رہے ہیں وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا قَالَ وَمِنْ ذُرِّيَّتِي قَالَ لَا يَنَالُ عَهْدِ الظَّالِمِينَ۔ وقت بڑا ہو گیا ہے، میں ان الفاظ سے اکتفا کردا ختم کرنا۔ اللہ مینوں تانوں کتاب و سنت دی سمجھ اور حضرت خلیل جیسا ایمان عقیدہ نصیب فرمائے۔